دا بڑا بلند ہاں آپو جان اس نے اپنی زندگی چ سوچیا ہے تے انج کر کے سوچیا ہے کہ اگر غلطی ہو بھی گئی ہے تو انج بے قرار ہویا ہے جویں کسی دا ہکو پتر مر رہا ہے اللہ وہ اس سلسلے دے وچ نا واقعہ جڑا صحابی آیا نبی علیہ السلام کولوں سوچ والے کو غلطیاں ہوندیاں مگر وہ غلطی دے اتے غلطی تے اتے غلطی لنگوٹا کس کے غلطیاں نہیں کریں دے سوچ فوراً آ جاندہ تے فوراً پیچھے ہٹ دین اللہ دے دربار وچ اللہ پاک دا خدا بندے قدوس صحابی آیا دے حلق تو و اہلک تو یا رسول اللہ ایمان نال دسو جے سوچ نہ آندوست آندہ نبی پاک سوچ آیا استے آدھا یا رسول اللہ میں ہلاک ہو گیا دوجیاں دا مرنا ہی نال کٹھیاں میں خود بھی ہلاک تھیا دوجیاں نو ہی ہلاک کیتا کیویں اکھے ماہ رمضان اج کل جان دیو یا رسول اللہ میاں بیوی سوانی مرد اندر وڑے آئے تے ول نہ روزہ میرا رہا ہے تے نہ میری زال دا رہا ہے بالکل روزہ ہون ربی کریم فرما دین وصف قلبہ کا ہون تیرے دل وچ کے پیا خیال آندا ہے اکھے مینوں یہ خیال آندا ہے میری کیتی کرتی ساری تے پانی پھر گیا ہے ایمان میرا لٹی گیا ہے دھکا لگ گیا ہے میرے ایمان نو بہندا دریا تے سمندر موجہ مریندا ہویا میرے ایمان دہا تے نو ڈھا لگ گئی ہے یا رسول اللہ کائی پٹی بنو نہیں تا قرار کوئی نہیں نہ نماز وچ قرار ہے نہ روزے وچ قرار ہے نہ حج وچ قرار ہونا ہے نہ زکات وچ قرار ہونا ہے دل دے سکون میرے ختم تھی گئے وہ میرا محمد الرسول اللہ احساس پہ کریندا ہے سوچ استا غلطی تو ہو گئی ہے وڈی تو وڈی غلطی ہے مگر سوچ اپنے اللہ دے فضل دا یو جے آیا ہائے ہائے میں کہ کر بیٹھا اے روزہ میرے اللہ دا احسان ہے اے روزہ میرے اللہ دی نعمت آئی میری پاکیزگی تے طہارت واسطے اللہ نے مقرر کیتا اللہ دے احسان وچ میں ڈاکا مار بیٹھا مگر پچا نہیں سکیا بھج کے آیا ہے محمد الرسول اللہ دے دربار اللہ پاک دا پاک پیغمبر کو جواب دیندا ہے چنگا یار غلطی تے وڈی کیتی اللہ پاک نے قرآن وچ جڑا فیصلہ کر دیتا میں سنا دینا 2 مہینے لاگو لاگ روزہ رکھیں یا 60 مسکین نو کھانا کھواویں تے یا ایک لونڈا غلام خرید کر کے آزاد کر دے اللہ دے نام دا اٹھائی روور کھڑ گیا تے دل تے ہاتھ رکھ کے آدا ہے اللہ دے پاک پیغمبر لا طاقت میرے وچ کہیں شے دی طاقت بھی نہیں ایک ڈنگ دی مینوں ملدی ہے تے دا ڈنگ میرے انجے بھوکیاں گزر ویندے میں جدا اے حال ہے تا میں کیویں خرید کر کے آزاد کر دیواں لونڈا تے 2 مہینے مسلسل 60 مسکین نو کھاڑا تا میں کھواواں جو میرے اپنے گھر وچ کائشہ ہوے تا 2 مہینے تا روزے رکھاں جو اگلا 1 مہینہ کدائیں سنت نال نبھائی کھلاواں اگے ہکو مہینے دا رفڑ پیا کھلوتا یا رسول اللہ 2 مہینے میں میرے کولو کیویں ادا کر سکیں دین اللہ دے پیغمبر فرما دین زارو زار جو پیا روندا ہے رو تے بھاویں ہس میں اللہ دے قانوناں نو بدل نہیں سکدا جویں ذرہ ذرہ کائنات دے پردے چوں ویکھن والا میرا اللہ ہے انہی طرح سارا کچھ دکھ سکھ دے انتظام کرن والا بھی میرا اللہ ہے میں اللہ دے حلالاں نو حرام نہیں کرنا تے اللہ دے حراماں نو حلال نہیں کر سکدا حلال کرے تاں وہ حرام کرے تاں وہ بیان کرے تاں وہ رواوے تاں وہ ہساوے تاں وہ میرے اختیار وچ کوئی نہیں بہ گیا اٹھائی روندیاں اٹھائی بیٹھا ہے تے زمین نو کھتریندا بیٹھا ہے نال والے ساتھی دن ہن غمناک کیوں ہویا بیٹھا ہے تینوں پتہ ہونا چاہیدا جمعہ رمضان ہے رمضان شریف دا تینوں پتہ کوئی نہیں کوئی ہوش بھی مار کے آدن ہن کیوں بھی سربوری دے اندر غمناک ہویا بیٹھا ہے مگر جائیں اچھی ڈھاندی ویکھی آئی ہر کہیں وٹے مارے آن جدا تھیڑے چ گیا ہے غلطی چھوٹی بھی نہیں بہت بڑا غلطہ اور ہو گیا ہے کیوں جو ماہ رمضان دا روزہ توڑ بیٹھا ہے اپنا بھی تے اپنی بیوی دئی مگر اللہ فرماندا ہے وجہ اے ہے جو سوچ چونکہ آ گیا ہے اس نو
اس واسطے بے قرار ہو گیا ہے، گناہ کر کے لکایا نس، گناہ کر کے لکایا نس، بلکہ دنیا دے سامنے بن کے کھنا دیتا، اپنے آپ نو موت واسطے تیار کر دیتا، او میری جان لگی ونجے ایمان میرا ضائع نہ تھا بندے اللہ اللہ سوچ ہائی تتائے منہ چو لفظ نکلے آئے ورنہ پچا ونجیا تو تے میں ہزاراں گناہ لوکاں دی عزت تے ڈاکا مارے، حرام کھاوے، دوے دا مال کھاوے، جھوٹ بول کے خبن کرے تا کسے نو دسیندا نہیں، متا میرے عیب دا پتہ لگ ونجے، کیونکہ بے سوچا ہے ایک کافر ہے جس کے اندر ایمان کوئی نہیں، سوچ والے بندے کو غلطی ہوندی ہے مگر لکا نہیں سکدا، جلدی جا کے رسول دے دربار وچ ون کے معافی دا طلبگار ہویا۔ سبحان اللہ سبحان اللہ، اللہ دے پاک رسول دے یار اس سے بغیر نہیں کوئی میرا چارہ، قانون وہ جڑا اللہ کریم دا میں تے کو دسا دیتا ہوں تا جو بیٹھے ہیں اللہ کریم دا جڑا چنگے سوچ والا آدمی ہو میریاں نعمتاں تے میرے احساناں نو سوچن دی جیندی عادت ہوے جی اس کو وڈی غلطی بھی ہو ونجے تے او پچھتا پوے میں اپنے قانون تا توڑ دیندا پر او دا دل میں کدائی ٹوٹن نہیں دیتا، سوچ والے بندے دیاں پٹیاں میں آپ بن گندا، رسول ہی ہاتھ چھڑا ویندن، ولی بھی ہاتھ چھڑا ویندن، ماں پیو بھی ہاتھ چھڑا ویندن، خیش قبیلے تے بادشاہ امیر وزیر بھی ہاتھ چھڑا ویندن، ہر کوئی ہاتھ چھڑا ویندا او دے کولوں، مگر جڑے میں ویداں 14 طبقاں دی کائنات ایدی مخالف ہو چکی ہے کہ سوچ چنگے والا بندہ ہاں، اللہ فرماندا ہے میں اگلا قانون توڑنا پوے تا توڑ دیندا، آئے ہوئے بندے دی ہنجو پوچھے تو بغیر میں خالی نہیں ولر دیندا۔ نتیجہ کے نکلے تھوڑی دیر دے بعد ایک ٹوکرا سر تے چلیا ہوا ہے، نوجوان صحابی بھجدا آندا ہے، انہیں بندیاں نو چیر کے اگوں آ کے نبی کریم دے رکھ دیتا، نبی کریم فرماندے نے کئی شایا کہ جی کھجوراں وڈے اعلی قسم دیاں کھجوراں اے پنڈے تے پہلا ہویا چنیا ایسے پہلی واری اس علاقے چ دوسری جگہ تے پنڈ ایسی نہیں ہوندی، میرے ابے نے آکھیا یار اساں نہیں سے کھاندے، باپ کی سوچ آئی اساں تا وت بھی کھا گنسان میرے محمد کریم دے متا گھر والے بھوکے بیٹھے ہوون، اللہ دے رسول دے گھر جو 14 دیہاڑے مہینہ چولہے چ اگ نائی بلدی ہوندی، سوچ کیتا ہے میرے بابے تے آکھیا ہے ون کے یا کھجوراں محمد الرسول اللہ دی خدمت چ دے آ، اساں وت دوے اوے دوتے چن کے گزارا کر گنسوں، میں تے جناب دی خدمت چ گھن آیا یا رسول اللہ دے پاک پیغمبر فرمانے شاباش ارجع بھی فقل له یقول رسول اللہ صلی اللہ علیہ وآلہ فقل له سلامی، وج پیچھا مڑ کے نہ پیا ویکھیں اپنے بابے نو ون کے سلام چا دے تے اے وی آکھے جو اللہ دا رسول پیا دا او صحابی صلی اللہ علیہ وآلہ اللہ تیرے اوتے تے تیری آل تے درود و سلام بھیجے، سبحان اللہ، جڑے لو کنڈ ولا گیا غائب ہو گیا، اللہ دے پاک پیغمبر دا سر تلے جھکا ہو گیا، صحابہ کرام نے گچیاں چاہ کے دکھا یار معلوم ہوندا جے وہی نہیں پئی آندی تا بیٹھے جو اللہ دے نبی دا سر جے نچا کے دکھو نے تا متھے دوتے پسینہ پہ آندا نبی کریم نو، صحابہ کرام دی عادت ہوندی آئی جڑا محمد کریم دوتے وہی آوے انہاں نو پتہ جو نے نال شرابوڑ ہو ویندے نبیاں بنائی ودے ہوندے آن بھج کے متھے دے تو جڑا قطرہ ٹھہن لگیا ڈبیاں چ پا لیندے آن، عید والے دہاڑے یا جمعے دے او محمد دا پگھر لا کے آندے ہن خوشبو دے ہلے مسیت چ ماندے بھی کوئی نہ، اللہ پاک دا کرنا ایسا ہویا ہے تاجو اطرا کرا سو ثم رفع راس رسول اللہ دے پاک پیغمبر جڑے ویلے سر اٹھایا ہے اوتاں تے فرمایا ہے او کڈے گیا ہے جڑا بندہ روندا آیا بچھی بیٹھا ٹوکرا پنڈ دا تے نبی کریم دا سر جھکا تھیندا ہی دیکھ بیٹھا
اس واسطے انہیں اٹھیا سینے دے تے ہاتھ مار کے آنا یا رسول اللہ، اللہ دے رسول فرمایا ویا میڑ جڑ تھی گئی عرش دے اوتے سبحان اللہ اج کر کے نوانیو ٹوکرا کھجور دا جڑے مدینے دے شہر وچ جتنے مسکین انہاں نو ون کے کھوا چھوڑتے اللہ پہ فرما اللہ اللہ کریم پیادہ ہی تیرا میرا ویڑ چھڑ ہو گئی جھگڑے مٹ گئے جڑے لے گل سنیے سے اٹھیا تے آدا ہے وقت ایک گل نہیں بے شک اللہ سائیں کو پوچھ گے نو محمد پاک پورے مدینے چ میرے گھر دے نال دا مسکین اور اللہ پاک دے پاک پیغمبر فرما دے بوس کرا کے چنگا یار گھن ون ٹوکرا اپنے بالا نو کھوا چھوڑ تے اللہ فرماندا پیا پچھلا جھگڑا ویڑ جھڑ تھی سبحان اللہ سوچ اللہ بندہ غلطی تا کر باندا ہے وڈے وڈے غلطور تا تھی ویندے مگر کوئی تعجب دی بات نہیں پر یہ گل ہے غلطی کر کے پچا نہیں ویندا غلطی کر کے گھٹ نہیں بھر ویندا بلکہ فوراً رڑے دیترے تے نکل کے ننگے نیترے اپنے اللہ دے دربار دے اندر اپنے آپ نو پیش چا کردا ہے پیغمبر ہے تو پیش چا کردا ہے موجود اللہ پیغمبر دا کوئی خادم ہے تو اپنے آپ نو دے پیش چا کریندا ہے یہ کوئی بھی نہیں ملدا اپنے اللہ دے اگے زاریاں کرنیاں شروع کر دیندا ہے اللہ فرماندا ہے او سوچ کے آون والیا توڑے حوالیا پہاڑ جتنے گناہ بھی کر کے آ گئے ہیں سچے دل نال تے سوچ نال چکے آ گئے ہیں رضی اللہ عنہم ورضوا عنہ تو میرے اوتے راضی ہو ون تے میں تیرے اوتے راضی ہوں تکبیر اللہ اللہ فرماتا ہے افرائے تم بات وہ کدی سوچا ہی نہیں جتو وہ کھیتی باڑی دا کم کرن والے ہوں سوچے آ تا کدی شرک نہ کرے آ سوچے آ تا مشرک دے گھر نہ پرنیوے آ جے سوچے آ تا مشرک نال رشتہ نہ کرے آ سوچے آ تا مشرک دی کٹھی نہ کھاوے آ او بے سوچ کھرکا تے سوچیا جو نہیں آ تینوں اسا سوچن دی دعوت دینے آئے افرائی تو ما تحرسون انتم تزرعونه ام نحن الزارعون اے دسا جڑے حال ودا وہنا ہے ہائے ہائے اللہ سائن ایڈی ضرورت پئی ہے نا تیرے سوچ دیا ہونے واسطے افرائیتم ما تحرسون چنگی بھلی زمین پئیے اس چنگی بھلی زمین دا ون کے جگر چیر کے تے چمڑی اٹھیڑ گدی ای حلوا کے تے چنگے بھلے پے ہوئے دوتے آ کے کوئی تھوڑا جیا ایک تیلا بھی چفوائے تا سر چ ڈانگ مرنا ہے یارو اے لا وارث ڈٹھی ہے زمین اے دا وارث کوئی نہیں جوان کے لوہے دیاں اوڑا مار کے او دی کانڈ چھل لئی اگو بلیندی بھی نہیں پئی اے کدے سوچ آئی کون چپ کرائی کھلے اللہ اللہ افرائیتم ما تحرسون کدائی سوچے ہاں جو یہ دی چمڑی جو چھلیندا پیا زمین دی وات کیوں دی کنڈ اپنی کچے چمڑی تو پٹ لئی او دے جگر وچ حل کھبا دتے نہیں تاویں چوپے وات جلے گھر وچ سانپ کے رکھے ہوئے تیرے دانے پیان کلوٹیاں دے اندر اتھو چاہیے تے آ کے سالم جنگل وچ کھلار دے